حضرت اسماعیل نے پوچھے امیر روندے کیوں؟ اما نے متھا پڑھ کے سینے لا لیا، چم کے فرمان لگیاں وے اسماعیل پترا اج تیرا نہیں ماں دا امتحان آ گیا، اج ماں دیاں تربیتاں دا امتحان آ گیا تے پترا اج باپ چھری بھی پھیر دے وے اپنے ابو دے سامنے بولی نا پترا جی اج ابے دے سامنے بول پیا، قیامت تک دنیا نے کہنا ہے اے خون تے چنگا سی دودھ بھیڑا سی تے پترا ماں دے دودھ نو لیکا نہ لاویں، دنیا نے آکھنا ہے پتر باپ دے سامنے بول پیا تے پترا میرے دودھ نو لیکا نہ لاویں۔ اس اسماعیل دی ماں نے کیویں دی تربیت کیتی ہوے گی، اس ماں نے پتر نو پیو دا کیویں دا ادب سکھایا ہوے گا، پتر نے ماں دے گلے لگ کے آکھے اماں فکر نہ کر دودھ تیرا پیتا ہے، خون ابراہیم دا ماں ابا جی چھری بھی پھیر دین گئے، دنیا تڑپ جائے گی میں نہیں تڑپاں گا، قیامت تک دنیا دیا ماما تیرے تے ناز کرن گیاں، پتر میرے تے ناز کرن۔ نوجوانوں جڑ ویلے باپ نے پتر نو پتھر دے لٹا لیا، قمیض اپنے کندھیاں تے رکھ لئی، اپنا گوڈا پتر دے سینے تے رکھ لیا، چھری پتر دے حلق تے رکھ لئی، آسمان دے فرشتیاں دیاں چیخاں نکل گئیاں، حوراں دیاں چیخاں نکل گئیاں، فرشتیاں نے عرض کی تھی اللہ بڑے بڑے امتحان لینے اسی بولے نہیں، یا اللہ اج بڑا ڈاڈا امتحان آ گیا، عرض کی تھی اللہ بس کر دے بس کر دے، ابراہیم نے فرمایا فرشتیوں ہٹ جاؤ، اج جلیل تے خلیل دا معاملہ ہے، اج میرے تے میرے رب دے درمیان کوئی نہ آیا وے۔ ابراہیم نے گوڈا پتر دے سینے تے رکھے آؤ، نوجوانوں چھری پھیر دینے، چھری پھیر دی رہی، حلق کٹیا نہیں جا رہے آؤ۔ اسماعیل نے عرض کی تھی ابا جان لگدا پتر دا حلق کٹنو جی نہیں کر داؤ، ابا جی میری گردن تے میرا چہرہ زمین والا کر دے ہو، ابا جی ذرا چھری پھیری آج ہے۔ ابراہیم نے 70 بار چھری پھیری، اسماعیل دا گلا نہیں کٹیا جاندہ، چھری نو زور نہ پتھر دے مارے آؤ، پتھر دے 2 ٹکڑے ہو گئے، فرما دینی چھری ہے پتھر کٹ دیتا ہی، میرے اسماعیل دا گلا کیوں نہیں کٹ دی؟ کہنے لگی ابراہیم دس اگ نے تینوں کیوں نہیں سی ساڑیا؟ فرمایا اگ نو اللہ دا حکم سی، چھری کہنے لگی لج پالا اگ نو تے اللہ نے ایک باری حکم دیتا، میرے ابراہیم نو ساڑی نا، مینوں اللہ نے صبح دا 70 بار حکم دیتا ہے کہ اسماعیل دا بال بھی کٹیا تینوں دوزخ چ سٹ دیواں گا۔ ابراہیم پھر بھی ڈولے نہیں، فرمایا چھری ہے جڑا تینوں حکم ہے تو کری جاؤ، جڑا مینوں حکم ہے میں کری جانا۔ فجر دی اذان دا وقت ہولے ہولے قریب آ رہے، مینوں شاہ جی قبلہ نے پیغام بھیجیا کہ قربانی دا مہینہ حج دا مہینہ تشریف لے کے آ رہے، سانو آج بابا جی دے عرس مبارک ہوتے قربانی دا واقعہ اور قربانی دی غرض و قائد جڑی ہے نا وہ سناؤ۔ تو اس حوالے نال میں قرآن مجید فرقان حمید دی آیات بینات تلاوت کرنے تا شرف حاصل کیتا۔ ان آیات چا اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ، علماء تشریف فرمانے لام تقید بنون تقی ثقیلہ، جدو لام اور نون دونوں تقید دے آ جاون تے ایک قسم دے معنی دے دینے، اللہ نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ، اللہ نے تقید تر تقید کر کے ارشاد فرمایا کہ بندیا میں تینوں ضرور آزماواں گا، بے ضرور آزماواں گا، یعنی کہ 2 مرتبہ اللہ نے تقید کر کے فرمایا کہ میں تینوں ضرور آزماواں گا۔ عرض کی تھی یا اللہ کس طرح آزماوے گا؟ اللہ نے فرمایا میں تیرے کلو 5 امتحان، میں تیرے کلو 5 پرچے 5 پیپر لواں گا۔ 5 پیپر کھڑے نے اللہ کریم نے قرآن مجید چو انہاں دا ذکر فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، فرمایا میں تینوں خوف دے کے آزماواں گا۔ دوسرا پرچہ اس تو بھی زیادہ ڈاڈا فرمایا وَالْجُوعِ، میں تینوں بھوک دے کے آزماواں گا۔ تیسرا امتحان اس تو بھی ڈاڈا فرمایا وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ، میں تیرے مال وچ گھاٹا پا کے آزماواں گا۔ چوتھا
چوتھا امتحان اس تو بھی ڈاڈا فرمایا والانفس میں تیری جان لے کے آدماواں گا پنجواں امتحان اس تو بھی زیادہ ڈاڈا فرمایا والثمرات میں تیرا پھل یعنی اولاد لے کے آزماواں گا پانچ امتحانات اللہ نے قرآن چ ذکر فرمایا اس آیت پاک مگر آخر تے جا کے فرمایا وبشر الصابرین فرمایا جڑا انہاں پنجا امتحانات تے صبر کر جائے ان رب والو مبارکباد ہوے تے بشارت ہوے فرمایا صابرین مبارک ہوے ہن گرامی قدر حضرات یہ امتحان کیوں ضروری نے یہ تے بحث کرا تے بڑا وقت درکار ہے بس ایک ہی مثال ہے جو تانوں ساری گل عرض کر جاواں شاہ جی میں اپنے تاجدار چورہ شریف اپنے بابا جی حضور دی بارگاہ چک دن حاضر ہویا تے میں اپنی پریشانی عرض کی تھی آپ میں نے فرماما لگے تسبیح ہے میں کہا جی تسبیح ویخ کے تے فرماما لگے اس تسبیح وچ 100 دانے نے میں عرض کی تھی جی تے فرمان لگے ویخ تسبیح وچ ایک امام ہے میں عرض کی تھی جی آپ فرمان لگے کہ غور نہ بیٹا ویخ تسبیح دے ہر دانے چو دھاگا ایک بار گزریا پر جڑا امام ہے او دے چو 2 باری گزریا میں عرض کی تھی جی آپ فرماتے ہیں جنہاں دنیا دا امام بننا ہوئے نا انہاں نو دھاگا بھی مصیبتاں دا 2 مرتبہ گزارنا پہندا ہے جے اتنی اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے چپ کر کے مقتدی تے دانا بننا چاہیے پتہ چلے کہ امتحان بڑا ضروری ہے جنہیں امام بننا ہوئے انی جاعلک للناس اماما مسجد دا بھی امام ہوندہ ہے تسبیح دا بھی امام ہوندہ ہے جڑا تسی اپنے کھیت تے پیری دے درمیان بننا بنا دے ہو نا 2 خطیانو تقسیم کرنا واسطے جڑا خط جنہوں بننا کہندے نے عربی دی لغت دے اندر انہوں بھی امام کیا جاندہ ہے صدرو کا امامک انسان دے سینے نو بھی امام کیا جاندہ ہے کیونکہ یہ بھی انسان دے اگے اگے چل دے مسجد دا بھی امام ہوندہ ہے تسبیح دا بھی امام ہوندہ ہے مستری تے مامار اپنی دیوار نو سیدھا رکھن واسطے جڑی دھاگے دے ڈوری بن دے جنہوں سال کہندے نے عربی لغت دے اندر انہوں بھی امام کیا جاندہ ہے قرآن مجید فرقان حمید دے اندر لفظ امام اللہ نے فرمایا یوم ندعو کل اناس بامامہم اللہ فرماتا اسی قیامت نو ہر ایک نو حکم دے وانگے اعلان کرانگے کہ آ جاؤ اپنے اپنے امام دے پچھے آ جاؤ اپنے اپنے امام دے پچھے آ جاؤ امام بنن واسطے انسان نو امتحان دینا پہندے وہ امتحان کیوں ضروری ہے میرا دل کردہ میں پہلے ایدہ ترجمہ حضرت پیر باہو کو نہ کروا کے دے وہاں میں نے پتا گل بہار والے بڑے شاہ جی سیانے بندے نے میں ہمیشہ سال چیک 2 باری توڑی وساطت معرفت نال پائی لبا صاحب دی وساطت نال 2 مرتبہ توڑے پینے شاید سال بے چونا یہ ایڈے سیانے بندے نے چپ کر کے تقریر سن جاندے نے تے ہضم کر جاندے نے سارے رات دے 2 بجے بندہ ویسے بھی سبحان اللہ کہیں جو گرین ہی نہیں تے اے تے میں اللہ دا شکر پہ ادا کرنا تو سا میرے 2 بجے تقریر دے دیتی ہے میری روزانہ واری 3 بجے ہوندی آج کل میری تواری 3 بجے آ رہی ہے تو 3:15 3:30 بجے فجر دی اذان بھی ہو جاندی ہے ادھی تقریر فجر دی اذان تو پہلے ہوندی ہے تے ادھی بعد وچ ہو رہی ہے تے مینوں روزانہ ہی کوئی 20 دن گزر گئے نے جس دن دیا راتاں ماشاءاللہ چھوٹیاں دن لمبے ہو گئے نے تو مینوں فجر دی اذان ویلے جا کے ٹائم ملتا روزانہ پاکستان وچ رات بھی لاہور ساں تے یہی چکر سی تو ہن سیالکوٹ تے اج 2 بجے ماشاءاللہ ٹائم ملے اج اپنے سیالکوٹ تے جو سفر وددا جاندا ہے میرا ٹائم ہور اگے جاندا بھائی بہرحال تو میں ہن تانوں تقریر بھی سنانی ہے شاہ جی نے جڑا میرے ذمہ عنوان لگایا ہے میں تانوں تھوڑا جہا پیغام بھی اس حوالے نال دینا ہے عارفان دے سلطان نے تے گل ہی مکا دتی نا آپ ارشاد فرما دے لیں عاشق ہوویں تے عشق کماویں دل رکھی بانگ پہاڑا منصور جے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا منصور جے چک سولی چاڑے جڑے
واقف کل اسرار او سر سجدے نہ چکیے باہو پاویں کافر کہن ہزار فرما دے نے عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں ایتھے پتر کوہانے پیندے نے ایتھے سر نیدیاں دیا نوکا تے چڑھ دے نے ایتھے خاندان اجاڑنا پیندا ہے ایتھے مدینے ورگا شہر چھڑ کے کربلا دے ٹبے تے ڈیرے لانے پیندے نے کیوں جی عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں کدے غور کیتا جے نوجوانوں بچے دا امتحان ہوئے سکول چ صبح پیپر ہوئے تے کدے ماں نے سجدے چ رو کے عرض کی تھی یا اللہ میرے پتر دا صبح امتحان ہوئے ہی نا نہیں باپے کے اندر یا اللہ امتحان ہوئے پر پاس ہو جاوے بھائی امتحان دیوے گا تے پاس ہوئے گا نا پاس ہوئے گا تے اگلی منزل تے جاوے گا نا تو اللہ نے بھی انسان نو فرمایا بندیا میں تیرے کو 5 امتحان لینے نے میں تیرے کو 5 پیپر لواں گا یا اللہ پھر اللہ فرماتا پھر جو پاس ہو جائیں وَبَشِّرِ الصَّابِرِينَ انہاں جو سب تو ڈاڈا امتحان او اولاد دا امتحان ہے وَالثَّمَرَاتِ اللہ فرماتا میں تیری ساری زندگی دا پھل تیری اولاد لے کے آدم آواں گا ابراہیم خلیل اللہ علیہ السلام اللہ دیو نبی نے جنہاں نے 5 امتحان پاس کیتے تے گرامی قدر حضرات اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما فرمایا ہن اسی تینوں لوگاں دا امام بناواں گے پتہ لگ گیا امتحان دے کے پھر امام بن گئے جب تک امتحان نہ دیوے تب تک امام نہیں بن سکتا امام حسین بھی اس ابراہیم دی نسل چسن آپ نے کربلا چ امتحان دیتے تے پھر پاس بھی فرسٹ ڈویژن چوئے تے اللہ نے ایسا امام بنایا کہ آج 1500 سال بعد اسی ممبر تے بیٹھ کے حسین نہیں کہندے امام حسین کہندے وہ بولے جدا امام حسین ہے بھائی جدا امام حسین ہے بولے اچھا سبحان اللہ امام ادو بندہ جدو امتحان دے وے اللہ دے نبی ابراہیم نو اللہ نے پورے انسانیت دا امام بنایا فرما انی جاعلک للناس اماما تینوں اسی لوگاں دا امام بنامن والے ہاں گرامی قدر حضرات امتحان کی میں دیتے آپ جے میں خوف دا پرچا پوکھ دا پرچا مال چے گھاٹے دا پرچا پھر میں جان دا پرچا پھر میں اولاد دا پرچا سناوائے تے بڑا وقت درکار ہے نا میں بس 2-4 بات عرض کرنی ہیں ابراہیم خلیل اللہ علیہ السلام ایک دن جنگل چ گزرے بکریاں پہ چار دے 12,000 بکریاں سن اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام کو تے آپ نے 12,000 بکریاں دی حفاظت واسطے 1,000 کتا رکھیا سی تے ہر کتے دے گلے چ 1,000 مسکال سونے دا ہار بھی پہنیا سی آپ نے کسی نے ایک دن عرض کیتی حضور سونا تے کتے دے گلے وچ جملہ سنو سونا تے کتے دے گلے وچ آپ نے فرمایا دنیا دا مال جتھے سونا لگدا میں اتھے ہی رکھیا ہے دنیا دا مال جتھے سونا لگدا میں اتھے ہی رکھیا ہے گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام 12,000 بکریاں چار رہے میرے آقا علیہ السلام نے فرمایا ہر نبی نے بکریاں چرائیاں سید عالم نے فرمایا جدے گھر جو غریبی ختم نہ ہوئے وہ محمد دی سنت سمجھ کے بکریاں پال لوے رب دی غریبی مکا دے گا ابراہیم علیہ السلام بکریاں چار رہے تے اچانک فرشتے آگئے انسانیت روپ لے کے جو پڑھ دے کینے سبحان ذی الملک سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت حضرت ابراہیم دے کرنا چاہ جدو اپنے رب دی ایڈی سونی حمد دی آواز آئی نا تے دوڑ کے قریب جا کے فرمان لگے وہ کڈا سونا میرے رب دا نہ لیندے ہو ایک باری پھر لے آجے انہاں آکھیا نا ابراہیم کوئی مول لگ دے آپ نے فرمایا انج کرو میری 12,000 بکریاں نے 6,000 تسی لے لو 6,000 میں رکھ لینا ایک باری میں میرے یار دا ذکر تے سناؤ فرشتیاں پھر پڑھیا سبحان ذل ملکوت سبحان رب سبحان ذل الملک والملکوت سبحان ذل عزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت حضرت ابراہیم چیخ مار کے بے ہوش ہو گئے تھوڑی دیر بعد ہوش آیا تے پھر فرمان لگے ایک باری میرے یار دا پھر ذکر سنایا جے اور نہ کہا جی کو مول لگ دے فرمایا جڑی 6,000 بکریاں میریاں نے
آ بھی رکھ لو مینوں میرے یار دا ذکر سنایا جے فرشتے پھر پڑھیا سبحان ذی الملک سبحان ذی العزت والعظمت والہیبت والقدرت والکبریاء والجبروت پھر چیخ مار کے بے ہوش ہو گئے اٹھے فرمایا ایک باری یار دا پھر ذکر سنایا جے انہاں آکھیا ابراہیم مول لگ دے فرمایا بکریاں تے میں تہانوں دے دیتیاں ہن کی دیواں انہاں آکھیا اساں مول بغیر ذکر نہیں سنانا آپ نے فرمایا پھر انج کرنے ہاں مینوں بکریاں چارن واسطے نال رکھ لو میں تہاڈیاں بکریاں چاریا کراں گا پر مینوں میرے یار دا ذکر سنا دیو او فرشتے اصل حالت وچ آ گئے انہاں آکھیا ابراہیم اساں تیریاں بکریاں کی کرنیاں اسی تے فرشتے ہاں پر اج آ زمان آئے ساں یا اللہ تو تے آخنا ابراہیم میرا یار ہے تے تیرے پیچھے قربانی دے گا اللہ فرمایا جاؤ فرشتے آزما لو تے فرشتے آکھیا سا آزما کے ویکھ لیا ہے دنیا دار بھی یار چن کے بناتا رب نے بھی یار چن کے بنایا ہوا ہے اور میرا دل کردا جے سمجھ گئے تے دا ترجمہ میاں محمد بخش کول کراواں عارف کری رحمت اللہ علیہ فرما دینے آئے اٹھ دلا اٹھ دلا چل ڈھونڈن چلیے یار گھری نہیں مل دے بن تکلیفوں لب دے نہیں جو محرم نے دل دے اے بن تکلیفوں اے لب دے نہیں جو محرم دل دے نوجوان ابراہیم علیہ السلام نے جڑے بلے مال دے وچ گھاٹے دا پرچہ بھی دے لے آؤ جڑے بلے خوف دا پرچہ بھی دے لے آؤ کہ وقت دا بادشاہ نمرود جڑا خدائی دا دعویٰ کیتی بیٹھا ہے او دے دربار دے وچ کھلو گے ابراہیم علیہ السلام نے اودیاں جڑاں ہلا کے رکھ دتیاں نوجوان ابراہیم نے خوف دا پرچہ بھی دے لے آؤ ابراہیم نے بھوک دا پرچہ بھی دے لے آؤ مال وچ گھاٹے دا پرچہ بھی دے لے آؤ جڑے بلے اگ وچ چھالا مار کے جان دا پرچہ بھی دے لے آؤ پنجویں پرچے دی باری آ گئی اللہ نے فرمایا وَالسَّمَرَا پروردگار نے فرمایا میں تیرے کلوں اولاد دا پرچہ لے کے آدم آما گیا میں تیرے کلوں تیرا مال تیری اولاد لے کے آدم آما گیا نوجوانوں اللہ نے 90 سال دی عمر دے اندر ابراہیم علیہ السلام نو بیٹا عطا کیتا او ابراہیم نو بیٹا عطا کیتا جدے بارے اللہ نے قرآن چ فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا اللہ نے فرمایا او وعدے نو سچا کر کے وکھان والا او نبی اسماعیل اللہ دے نبی نے دعا کی تھی رب حبلی من الصالحین یا اللہ منو نیک تے صالح پتر عطا کر منو نیک تے صالح پتر عطا کر ابراہیم دی دعا نے دسیا صرف پتر نہ منگیا کرو صالح تے نیک پتر منگیا کرو جدو پتر منگو صرف پتر نہیں نیک تے صالح پتر منگیا کرو میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں باپ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبی بھی پتر مانگ دے رہے ابراہیم نو اللہ نے پتر دیتا تے پتر دا نام رکھا اسماعیل کی نام رکھیا اسماعیل علماء فرماتے نے اسماع دا مطلب ہے سن اسماع عربی دا لفظ ہے ایل عبرانی زبان دا لفظ ہے اللہ نو ایل عبرانی زبان وچ کہندے نے اسماع دا معنی ہے سن میرے اللہ اسماعیل ابراہیم علیہ السلام کہندے سن سن میرے اللہ اسماعیل پتر آیا تو دا نام ہی رکھ دیتا اسماعیل او تاکہ پتر نو جدو ویکھاں گا دعا یاد آوے گی کہ میں اے دے واسطے دعا مانگدا رہا 90 سال دی عمر وچ اللہ نے پتر عطا کیتا میری ملت دے نوجوانوں پتر جدو اکھاں دے سامنے کھیڈن لگ پیا نا تے یاد ہووے تے حضرت سارا دوسری بیوی حضرت حاجرہ دوسری بیوی دو بیوی آئی حضرت ابراہیم علیہ السلام دیگا ایک بھی جو حاجرہ جو اسماعیل ہو گیا نا
تے حضرت سارہ کو برداشت نہ ہویا تے فرمان لگیاں ایک دن کہہ لگیاں کہ ابراہیم تسی ہر ویلے حاجرہ دے گھر ہی رہندے ہو کیوں او دے اللہ نے تانوں پتر دے دیتا ہے تے میرے کو برداشت نہیں اے ماں تے پتر میری اکھیاں تو دور کرو اللہ نے فرمایا ابراہیم جویں حاجرہ کہندی ہے جویں سارہ کہندی ہے اونج ہی کر لو اللہ دے نبی ابراہیم نے حاجرہ نو نال لکیا لیا پتر نو گودی چ چکیا تے جڑے ویلے ملک شام چوں نکلے نا تے بی بی نے اے نہیں پوچھیا کتھے لے کے چلے ہو ایسی فرما بردار او نبی دی بیوی تے نبی دی ماں اگے اگے نبی گودی چ نبی اگے شوہر گودی چ پتر او بھی نبی بی بی نے نہیں پوچھا حضور کتھے چلے ہو کتھے لے کے چلے ہو تھوڑے جے سدو تھوڑی جی کھجورا لے کے تھوڑا جا پانی لے کے ابراہیم ملک شام تو بی بی لے کے ٹرے آج جتھے کعبۃ اللہ ہے آج جتھے بیت اللہ ہے ایتھے پہنچے نا تے اللہ نے فرمایا ابراہیم ایتھے ہی چھوڑ جا اس ویلے جنگل سی پہاڑ سی کوئی بستی نہیں کوئی آبادی نہیں کوئی شہر نہیں کوئی چک نہیں کوئی آبادی نہیں کوئی پنڈ نہیں جنگل تے بیابان ہے ابراہیم نے حکم ہویا ایس جنگل چ اپنی اولاد اپنی بیوی نے چھوڑ کے جا ابراہیم علیہ السلام نے حکم ہویا بولنا بھی نہیں ابراہیم نے بیوی نو بٹھایا پتر گودی چ رکھیا ستو کھجورا تے پانی کول رکھیا تے آپ ٹر پہ اس ویلے بی بی بولی تے بی بی نے بول کے پس اتنا سوال کیتا حضور مینوں کدے سہارے چھڑ کے چلے ہو ابراہیم علیہ السلام نے اس طرح کر کے رو کے آسمان ول ویکھیا تے جدو بی بی سمجھ گئی کہ رب دے سہارے چھڑ کے چلے نے تے اس با حیا با پردہ تے غیرت مند تے با وفا خاتون نے ہاتھ جوڑ کے عرض کیتی کہہ لگی حضور فکر نہ کرے ہو یہ او دے سہارے چھڑ کے چلے ہو تے جڑے او دے سہاریاں تے ہون او کدے ضائع نہیں ہون دیندا تسی بولے ہی نہیں سبحان اللہ کدے غور کیتا جے بچے نو ماں ہوا چ اچھالے تے بچہ ہسدا ہے تے کوئی اور اچھالے تے بچہ روندا ہے کیوں حالانکہ ماں بھی اچھال رہی ہے تو کوئی اور بھی اچھال رہی ہے ماں والی بچہ ہسدا ہے تے کسی اور والی روندا ہے کیوں کیونکہ بچے نو ماں تے یقین ہوندا ہے میری ماں مینوں ڈگن نہیں دینا میری ماں نے مینوں ڈگن نہیں دینا او بندیا تینوں اپنے رب تے انہاں تے یقین ہونا چاہیے میرے رب مینوں ڈگن نہیں دینا اس بی بی دا توکل ویکھ اس بی بی نے بس اینا پوچھا کدے سہارے چھڑ چلے ہو ابراہیم نے آسمان والے اشارہ کیتا تے حضرت بی بی حاجرہ کہنے لگی ہیں جے او دے سہارے چھڑ چلے ہو نا تے پھر بڑی بے فکری نہ لجاؤ جڑے او دے سہارے تے ہون او کدے ضائع نہیں ہون دیندا ان اللہ لا یضیع اجر المحسنین اور نہیں ضائع ہون دیندا ابراہیم بیوی تے پتر نو چھوڑ کے ٹرے تے نالے روندے جا رہے تے نالے دعاواں کر دے جا رہے کہندے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم کہنے لگے یا اللہ ویکھ میں اپنی اولاد نو تیرے حکم ہوتے آ ویکھ میں جنگل بیابان چ چھڑ کے ٹر چلیا انہاں نو بھکھا نہ رکھی انہاں نو پھلاں دا رزق عطا کری انہاں نو پھلاں دا رزق عطا کری انہاں نو نمازی رکھی اپنے ویڑے دا گوانڈی رکھی یا اللہ انہاں نو پھلاں دا رزق عطا کری انہاں نو پھلاں دا رزق عطا کری دعا اودو کیتی جدو تھے پہاڑ پتھر جنگل بیابان سے کی آکھیا میں چھڑ چلیا جنگل انہاں نو پھلاں دا رزق عطا کری اج بھی مکے ٹر جاؤ مکے کوئی پھل نہیں ہوندا کوئی پودا نہیں ہوندا اوتھے تے سڑے ہوئے تے کالے پہاڑ نے اوتھے پھل کوئی نہیں ہوندا پر حج کرن جائیے عمرہ کرن جائیے شاہ جی نو پوچھ لو جیڑا پھل کدھروں نہیں ملدا او مکے چوں ملدا ہے اوتھے پھل ہوندا بھی کوئی نہیں تے سارے پھل ملدے بھی اوتھوں نے کیوں ابراہیم نے دعا کیتی سی آکھیا یا اللہ انہاں نو پھلاں دا رزق دیویں کدے غور کیتا جے ساری دنیا کماندی ہے مکے والے بیٹھ کے کھاندے نے یہ دعا ابراہیم خلیل اللہ دی یہ دیتے میں الحمدللہ جب بحث کرا میں نے وقت درکار ہے تسی انٹرنیٹ تے سن لیا جے میں الحمدللہ ابراہیم علیہ السلام دی سیرت ہوتے تقریباً 7-8 جمعے پڑھائے او دے چ سارا کچھ موجود ہے بس میں اج تانوں او آخری امتحان سناون لگا ابراہیم بیوی تے پتر نو چھڑ کے ٹر گئے ملک شام گئے ہن بیوی گودی چ لے کے پتر نو بیٹھی ہے پانی پیوی جا رہی ستو کھادی جا رہی تے کھجوراں کھائی جا رہی پتر نو دودھ پلائی جا رہی نوجوانوں ایک دن گزریا 2 دن گزرے نہ جانے کتنے دن گزرے پانی مک گیا ستو مک گئی کھجورا مک گئی بی بی حاجرہ اپنے پتر نو لے کے تے پہاڑ دے دامن وچ بیٹھی ہے ابراہیم علیہ السلام کی کر دینے کہ ہر ہفتے صبح صبح ملک شام تو براق تے بیٹھ دینے دوپہر ویلے اس مکے پہنچ جاندے نے جتھے اپنے پتر نو چھوڑ کے گئے سارا دن پتر دے نال گزار دینے
شام نو براق تے بیٹھتے نے تے ملک شام واپس حضرت بی بی سارا کل دوسری بی بی تے پتر اسحاق کل چلے جاندے نے اس بی بی سارا وچوں اللہ نے اسحاق پتر دیتا اس بی بی حاجر چوں اللہ نے اسماعیل دیتا اسحاق وچوں تقریباً اللہ نے 70,000 نبی پیدا فرمائے اسماعیل وچوں ایک کوئی محمد عربی پیدا فرمائے گرامی قدر حضرات ابراہیم نے 2 پتر مانگے ایک آب زمزم والا ایک آب کوثر والا ایک مکے والا ایک مدینے والا ایک اسماعیل منگیا تے ایک رب دا حبیب منگیا ربنا وبعث فیہم رسولا کہہ کے کملی والا منگیا رب حبلی من الصالحین کہہ کے اسماعیل منگیا رب نے دوویں عطا کیتے تے ابراہیم دی نسل چوں عطا کیتے ابراہیم علیہ السلام ہن گرامی قدر حضرات آوندے رہے جاندے رہے تے آوندے رہے پتر جوان ہوندا گیا رب نے قرآن مجید چ فرمایا فلما بلغ معه السایا جدو پتر اس قابل ہویا کہ پتر تے باپ دا کندھا برابر ہویا نا باپ تے پتر دا کندھا برابر ہو گیا پتر جوان ہو گیا ابراہیم علیہ السلام ہر ہفتے پتر ملن آتے رہے ادھر اسحاق جوان ہو گئے تے ادھر اسماعیل مکے چ جوان ہو گئے ملک شام وچ پتر اسحاق جوان ہو گئے اوتھے بی بی سارا ایتھے بی بی ہاجرہ نوجوانوں ادھر مکہ بھی آباد ہو گیا پتر بھی جوان ہو گیا اللہ دے نبی ابراہیم نے ایک خواب دیکھیا پڑھا قرآن مست ہو گئے ہو چلو میں پڑھ دینا پھر بھی اللہ نے ارشاد فرمایا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى بالمنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين ان قرآن رب نے اس خواب دا ذکر فرمایا ابراہیم ایک رات لیٹے تے فرشتے نے کاننے چاہ کے آکھیا ابراہیم اٹھ رب واسطے قربانی دے سویرے اٹھے 100 اونٹ قربان کر دیتا کنے 100 اونٹ قربان کر دیتا اگلی رات لیٹے تے پھر فرشتہ خواب چاہیا تو نے آکھیا اللہ واسطے قربانی دے صبح اٹھے 100 گائے قربان کر دیتی پھر رات لیٹے پھر فرشتہ خواب چاہیا انہیں آکھیا اللہ واسطے قربانی دے صبح اٹھے 100 دمبا ذبح کر دیتا آج بھی ویکھ لو اوہی 3 قربانیاں دیتی جا یا اونٹ دی یا گائے دی یا دمبے دی 3 دن قربانی کیتی چوتھے دن فرشتہ پھر خواب چاہیا انہیں آکھیا رب فرماندا جڑی سارے تو پیاری چیز ہے نا او قربان کر تے خواب وچ ویکھیا میں پتر اسماعیل نو ذبح پیا کرنا خیال آیا اچھا رب اسماعیل پیا مانگدا ہے اللہ دے نبیاں دا خواب بھی وحی الہی ہوندی ہے ابراہیم علیہ السلام صبح اٹھے ملک شام تو براق تے بیٹھے تے آگے ملک مکہ دے اندر پتر نو بٹھا کے فرمان لگے قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى فرما پترا میں راتی خواب وچ ویکھیا کہ میں تینوں ذبح پیا کرنا تیرا کی خیال ہے واہ پترا تیری سعادت مندی تو صدقے جاواں کہنے لگے قال یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین عرض کیتی ابا جی جیڑا حکم ملیا پورا کرو ہن میں تینوں باپ تے پتر دا ماں تے پتر دا پیار سناواں آؤ تو ہاڑے واسطے اس قربانی دے پردے چ رہ کے میں تانوں باپ دی عظمت تے باپ دی قربانیاں سنا دے ماں نوجوانوں جڑے ویلے باپ نے فرمایا پتر میں تینوں ذبح کرنے آیا ہوں جے اج دا پتر ہوندا کہندا ابا جان مینوں تے میری ماں نے جنگلاں وچ چھڈ کے ٹر گئے سو میری ماں نے بڑیاں تنگیاں نال پالیا ہے میری ماں نے مینوں بڑیاں مصیبتاں دے نال پالیا ہے اج میں جوان ہو گیا ابا جی تانوں اپنے باں والا روب پاون دی عادت ہے ابا جی اج مینوں ذبح کرن آ گئے ہو ابا جی میں تے اپنی ماں دا پتر ہاں میری ماں نے مینوں بڑے دکھاں نال پالیا ہے پر اس ویلے باپ نے جدوں آکھیا پتر میں تینوں ذبح کرنے آیا پتر نے اپنی گردن نیویں کر دیتی عرض کیتی یا ابت افعل ما تؤمر عرض کیتی ابا جان جڑا حکم ملیا انہوں پورا کرو نوجوان ابراہیم علیہ السلام نے اپنے پتر نو فرمایا تیاری کر لے ادھر بی بی حاجرہ بھی سمجھ گئیاں کیونکہ بی بی نبی دی ہے ماں بھی
نبی دی ہے فرمایا حاجرہ میرے پتر نو تیار کر انہوں میں دعوت لے کے جا رہے ہوں ایک رسی پکڑ لی چھری پکڑ لئی ماں دی ہے ماں سمجھ گئی میرے پتر دے امتحان داؤ ویلا آ گئی ہے اما پتر نو کمرے چ لے گئی پتر دیاں زلفاں نو تیل لگایا تے زلفاں سوار دی روندی ہے ماں سرما ڈان دی روندی ہے ماں کپڑے پہنا دی روندی ہے حضرت اسماعیل نے پوچھا امی روندے کیوں اما نے مٹا پڑھ کے سینے لا لیا چم کے فرمان لگیاں وے اسماعیل پترا اج تیرا نہیں ماں دا امتحان آ گیا اج ماں دیاں تربیتاں دا امتحان آ گیا تے پترا اج باپ چھری بھی پھیر دے وے اپنے ابو دے سامنے بولی نا پترا جی اج ابے دے سامنے بول پیا قیامت تک دنیا نے کہنا ہے اے خون تے چنگا سی دودھ بھیڑا سی تے پترا ماں دے دودھ نو لیکا نہ لاویں دنیا نے آکھنا ہے پتر باپ دے سامنے بول پیا تے پترا میرے دودھ نو لیکا نہ لاویں اس اسماعیل دی ماں نے کیویں دی تربیت کیتی ہوے گی اس ماں نے پتر نو پیو دا کیویں دا ادب سکھایا ہوے گا پتر نے ماں دے گلے لگ کے آکھے اماں فکر نہ کر دودھ تیرا پیتا ہے خون ابراہیم دا ماں ابا جی چھری بھی پھیر دین گئے دنیا تڑپ جائے گی میں نہیں تڑپاں گا قیامت تک دنیا دیا ماما تیرے تے ناز کرن گیا پتر میرے تے ناز کرن ماما تیرے تے ناز کرن گیا پتر میرے تے ناز کرن گے نوجوانوں سمان نے تیار کر کے ڈوریا ابراہیم علیہ السلام پھر پتر نو لے کے ڈورے علامہ اقبال دی روح تڑپی ساڑھے سیال کوٹ دے کلندر نے فرمایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی علامہ اقبال حیران ہو کے فرماتے نے اسماعیل جتھے تو پلیا سائیں ہوتے تے سکول بھی کوئی نہیں کالج کوئی نہیں یونیورسٹی کوئی نہیں مدرسہ کوئی نہیں پھر تینوں پیو دا ادب کنے سکھایا تینوں پیو دا ادب کنے سکھایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی فرماتے نے مکتب تے اتھے ہے نہیں سی نظر دا کمال سی نا یہ اس ماں دی تربیت سی جنہیں پتر نو بچپن تو سکھایا سی پترا ابو دے سامنے بولی دا نہیں پترا ابو زبا بھی کر دیتے ابو دے سامنے گردن نہیں اٹھائی دی باپ دے سامنے نہیں بولی دا نوجوانوں پھر باپ لے کے جدو اس مقام تے گئے نا کھائے وادی مینا دے اندر باپ نے آکھیا قریب پتھر تے بٹھا کے فرما پتر میں تینوں ذبح کرنا آیا اس پتر دی سعادت مندی ویکھ جنہیں گردن جھکا کے آکھیا ابا جی جوڑا حکم ہے جلدی جلدی پورا کرو نوجوانوں پھر باپ نے اس ویلے پتر نو جلد لٹا لیا سنو پتر نے کمیز اتار کے تے ابا جی نو دیتی تے آکھے ابو جی میری کمیز کول رکھ لو تے میری امی نو دے دیا جی کیونکہ میں دنیا تو جوانی چٹور چلے ہاں چڑھ دی میری جوانی ہے میرے ہم عمر بچیاں نو جدو ماں نے دیکھنا تے میری امی نے رونا میری کمیز نو اکھیاں نہ لو گی ٹھنڈ پہ جائے گی ابا جی ذرا اے رسی جڑی لیاندی نے تے میرے ہاتھ تے پیر بند لو کیونکہ تسا چھری پھیری تے میں تڑپنا ہے تے میں تڑپیا تے کدھر خون دا قطرہ میرے ابا جی دے کپڑیاں تے نہ پے جائے کدھر بے ادبی نہ ہو جاوے ابراہیم علیہ السلام دے پتر دے حوصلے ویکھ آکھے ابا جی ذرا اپنے اکھاں تے پٹی بن لو کیونکہ میں تڑپیا تے ہو سکتا ہے باپ نو ترس آ جائے تے کدھر رب دا حکم پورا کرنو رہ نہ جائیے ابراہیم علیہ السلام نے نوجوانوں پھر ابراہیم نے اسماعیل نو لٹا لیا نوجوانوں جڑ ویلے باپ نے پتر نو پتھر تے لٹا لیا کمیز اپنے کندھیاں تے رکھ لئی اپنا گوڈا پتر دے سینے تے رکھ لیا چھری پتر دے حلق تے رکھ لئی آسمان دے فرشتیاں دیاں چیخاں نکل گئیاں حوراں دیاں چیخاں نکل گئیاں فرشتیاں نے عرض کیتی یا اللہ بڑے بڑے امتحان لینے اسی بولے نہیں یا اللہ اج بڑا ڈاڈا امتحان آ گیا عرض کیتی یا اللہ بس کر دے ابراہیم نے فرمایا فرشتیوں ہٹ جاؤ اج جلیل تے خلیل دا معاملہ ہے اج میرے تے میرے رب دے درمیان کوئی نہ آیا وے ابراہیم نے گوڈا پتر دے سینے تے رکھے آؤ نوجوانوں چھری پھیر دے نے چھری پھر دی
کٹتی رہی حلق کٹیا نہیں جا رہا اسماعیل نے عرض کی تھی ابا جان لگتا پتر دا حلق کٹنو جی نہیں کر دا ابا جی میری گردن دے میرا چہرہ زمین والا کر دے ہو ابا جی ذرا چھری پھیری آج ابراہیم نے 70 بار چھری پھیری اسماعیل دا گلا نہیں کٹیا جاتا چھری نو زور نہ پتھر دے مارے آؤ پتھر دے 2 ٹکڑے ہو گئے فرما دینی چھری ہے پتھر کٹ دیتا ہی میرے اسماعیل دا گلا کیوں نہیں کٹ دی کہنے لگی ابراہیم دس اگ نے تینوں کیوں نہیں سی ساڑے آؤ فرمایا اگنو اللہ دا حکم سی چھری کہنے لگی لج پالا اگنو تے اللہ نے ایک باری حکم دیتا میرے ابراہیم نو ساڑی نا منو اللہ نے صبح دا 70 بار حکم دیتا ہے کہ اسماعیل دا بال بھی کٹیا تینوں دوزخ سٹ دے واگا ابراہیم پھر بھی ڈولے نہیں فرمایا چھری ہے جیڑا تینوں حکم ہے تو کری جاؤ جیڑا منو حکم ہے میں کری جانا جڑا تینوں حکم ہے تو کرتا جڑا منو ہے میں کری جانا ابراہیم نے 70 بار چھری پھیری پر پتر دا حلق نہیں کٹیا گیا عرض کی تھی ابا جی میرا سر زمین وال میرا چہرہ کر دیو ابراہیم نے پتر دا چہرہ زمین وال کیتا کہ چھری پھیرن لگے اگے کی ہویا پڑھا قرآن او بولو یا سبحان اللہ اللہ نے رجاعت فرمایا فلما تجلى فلما أسلم وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين چہرہ زمین وال کیتا تے لما اسلم وتلہ للجبین فرما پتر دی پیشانی جدو زمین تے لگی اللہ نے ندا دے کے فرمایا یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین فرمایا خواباں نو سچیاں کر کے وکھا دین والے یارا بس کر بس کر بس کر ابراہیم تیری عظمت تو صدقے جاواں ادھروں ہی بس دی آواز آئی ہے اینے بس نہیں کیتی اینے جو مگیا سائیاں ہوئے دیتا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا نوجوانوں 70 بار چھری پھیری تے آواز نہیں آئی پر جدو پتر دی پیشانی زمین تے رکھی تے الٹا پتر نو کر کے چھری پھیر لگے پھر آواز آئی ہن نہ پھیری پتر چکتے گھر لے جائے دی جگہ دمبا ذبح ہو گیا کیوں اودو چھٹی جان جدو پیشانی زمین تے رکھی گل سمجھ جان اودو چھٹی جدو پیشانی زمین تے رکھی اللہ فرماندا ہے تو بھی پیشانی زمین تے رکھیا کر تیری بھی جان چھٹ جائے گی بندے دی جان اودو چھٹ دی ہے جدو پیشانی رب واسطے زمین تے رکھ دے وے فلما اسلم وتلہ للجبین آخری گل پتر نے چکیا گھر لے گئے دمبا ذبح ہو گیا دو میں باپ تے پتر جا کے گھر بیٹھ کے نہ کھانا کھا کے تے ابراہیم فرماندے نے پتر ویکھ میں کڈا بڑا سخیاں آکھیا کیویں آکھیا میرا ایک پتر تے جوان ہویا تے میں رب دے نام تو قربان کر دیتا اسماعیل کہہ لگے سخی تسی بھی وڈیو پر ماں وڈا سخیاں فرما پترا تو کیویں آکھیا تہاڈا تے ایک ہور پتر اسحاق بھی ہے تو ساتھ دا بھی متھا چومی لینا سی تے سکون آ جانا سی تے میری تے ایکو ہی جان میں او بھی قربان کر چھڈی میں وڈا سخیاں جبریل آ کے فرمان لگے دوویں سخیوں پر اللہ فرماندا وڈا سخی میں ہی ہاں ابراہیم کہنے لگے پتر میں دیتا ہے اسماعیل کہنے لگے جان میں دیتی تو ربا تو کیوں سخی ہے اللہ فرمایا پتر تیرا بھی نہیں لیا تے جان تیری بھی نہیں رہی تے ویکھو قیامت تک دعا دی یاداں تازہ کر دیتی ہے قیامت تک قربانی ہوندی رہے گی تے تواڈیاں یاداں تازہ ہی رہن گیاں وڈا سخی میں ربیاں اللہ تعالیٰ ساڈی سب دی حاضری قبول فرمائے بابا جی ڈولن شاہ صاحب بخاری دے درجات دی بلندی فرمائے پیر سید محمد شاہ جی اور سید عامر شاہ جی شاید